صالح اولاد عطا فرما، بالخصوص ندیم بھائی نو مالک زندگی علاماتمی فرزند عطا فرما، کاشف بھائی نو بھی مالک زندگی علاماتمی بیٹا عطا فرما۔ مالک اللہ دعا ہے کہ اتنی دیر تک کسی ماتمی نو موت نہ دیویں جتنی دیر تک اکھنال روزہ حسین دی زیارت نہ کرنا بے۔ ساڑھے لکھاں کروڑاں دعاوں دی ایک دعا ہے، ساڑھے وارث حقیقی بقیت اللہ حجت اللہ منتقم آل محمد دی ظہور اجتاجیل فرما۔ امام زمانہ دی ذات بآواز بلند صلوات۔ اجازت ہے جی نوکری دا آغاز کیتا جائے۔ بڑے پیارے بھائیاں دا حکم تے حکم دی تعمیل وعدہ وفا، اور بہت عزت والے کمال مومنین سادات عظام عزادارہ دی چہریاں دی زیارت ہو گئی، تو چار مصرے تو مادولال حسین ذکر دا آغاز کرنا چاہتا ہے۔ ماشاءاللہ احسن بھائی، حیدر بھائی، میں مصرہ تلاوت کرنے باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دی عظمت دا۔ بزرگ بیٹھے ہو، دعا چاہیے دیئے، جوان بھراما کو داد بھی لینی ہے، دعا بھی لینی ہے، تائید بھی کر دیا۔ کون شہزادہ علی اصغر بادشاہ؟ جتنے بھی اولاد بیٹھے ہو، جھولے دا صدقہ شہزادہ دے پاک جھولے دا صدقہ مولا تو اولاد نرینہ عطا فرما۔ اتنے کمال مومنج کھلو کے مادولال حسین شبیر سردار دے پاک ممبر تے کھڑا ہو کے عارف علیہ کائنات دے ایک بندنو پیغام دے رہے ہیں، تو میں پیدا الجھے بغیر یا تو میری بات مان لو یا پھر دلیل باندھ کے لاؤ دلیل پہ۔ اولاد مل رہی ہے جو پانی کے جام سے اصغر کھڑے ہوئے ہیں یقیناً سبیل پہ۔ بسم اللہ، سلامت سلامت آفاق میں مولا آپ کو سلامت رکھے، مولا مزید عزت رزق بخت میں اضافہ فرما۔ بسم اللہ حسن بھائی آپ جی ہیں، آپ سلامت رہے۔ بسم اللہ، توجہ ہے جناب دی میرے پاس سے۔ اولاد مل رہی ہے جو پانی کے جام سے اصغر کھڑے ہوئے ہیں یقیناً سبیل۔ چار مصرے اور پڑھ دا تاکہ پتہ لگے کتنے بندے بیدار بیٹھے ہو، کتنے بندے مجلس حسین حاضر بیٹھے ہو۔ بھائی تو لے کے او آخری بھیرا تک سر 14 محرم میدان کربلا جس ویلے حسین بادشاہ شہزادہ علی اصغر نو اپنے پاک ہتھا دے چاہ کے تے میدان چاہے بہتر جائے اس ٹائم بھیجن ماحول کیسا بڑھیا، ندیم بھائی منظر کیسا بڑھیا۔ چار مصریاں چار فالے علیہ مادولال حسین کائنات بند کر کے توڑے حوالے کر رہے ہیں۔ ممبر حسین تکھلوتا دنیا نو مخاطب کر کے پیدا جس ویلے شہزادہ علی اصغر نو حسین 10 محرم میدان کربلا چلے کے آئے ماحول کیسا بڑھیا۔ میں پیدا اترے کچھ اس طرح سے یہ میدان جنگ میں خود موت ان کو دیکھ کے بولے نہیں نہیں، اس گھر میں جیتنے کا ہے انداز ہی یہی، اصغر گلی گلی میں ہے حرمل کہیں نہیں۔ کیا بات ہے بھائی، انہاں ہاتھاں دی خیر ہوئے، ہاتھوں جو مل کے قرآن پڑھو نعرہ حیدری۔ بسم اللہ، میں بسم اللہ، مولا دونوں سلامت رکھیں، تسی جیو، میں بسم اللہ کروں۔ اس گھر میں جیتنے کا ہے انداز ہی یہی، اصغر گلی گلی میں ہے حرمل آباد رہو۔ چلو چاند مصرے اور پڑھا، پچھلے ہی توجہ ہے جی میرے پاس سے۔ شہزادہ علی اصغر دا پاک جھولا، میں ذکر دا آغاز کیتا ہے باب الحوائج دی عظمت تو۔ شہزادے دے پاک جھولے دا کیا مقام ہے، بڑی کمال مصر میں توڑے حوالے کر رہے ہیں، تھوڑا جو ذرا معیار سماعت بلند کر سو۔ میں پیدا اس نور تلک نور نظر بن گیا جھولا، معصوم قبیلے کا ہنر بن گیا جھولا۔ اگلے مصرے تے بولے ہو بندہ جڑا بندہ دنیا تے ٹکر حسین دی نالین دا صدقہ کھاندے۔ میں پیدا اس نور تلک حیدر بھائی نور نظر بھائی جان بن گیا جھولا، بھائی جان معصوم قبیلے کا ہنر بن گیا جھولا، مجبور دعاؤں کا اثر بن گیا جھولا، حاجات کے دروازے کا در بن گیا جھولا۔ جھولے سے مایوس سوالی نہیں جاتا، خالی بھی ہو دامن تو وہ خالی نہیں جاتا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ،
तुसी जियो जी। अली दे नौकर जिंदाबाद। अली अली करन वाले जिंदाबाद। एक सलवात मेरे बादशाह दी ज़ात ते बाआवाज़ बुलंद पढ़ो। आज 18 रजब है जी। 9 रजब अल मुरज्जब हुसैन बादशाह दा पाक सहन ते बाबुल हवाइज शहजादा अली असगर दा ज़हूर होया ते दुनिया दे जर्रे जर्रे ने खुशी मनाई। इंदी गल है ना जी, सारे दुनिया ते खुशियां, अरशा ते भी खुशियां ते फरशा ते भी खुशियां। तो दसिए जी 9 रजब नूं दुनिया ते मंजर और माहौल कैसा बनया शहजादी पाक आमद। पढ़िए जी कसीदा, एक कसीदे वाली बिरसाल मिल के सलवात पढ़ो। ओ रजब की 9 है भाईजान, मैं की आखे रजब की 9 है, रजब की 9 है। पिछले तो जो है मेरे पास रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया है। भाईजान है ना, तो माइक की आवाज खोलो, पिछले माइक ने थोड़ी थोड़ी आवाज खोलो। बड़ी मेहरबानी जी। हाथ ऊंचा करो, नारा हैदरी, दूसरा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी। अली दे नौकर हाथ ऊंचा करो, पंजवा नारा हैदरी। मैं कहता रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया है। रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया है। रजब की 9 है, जहान पर नूर छा गया है। रजब की हाथ ऊंचा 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 मिलकर कुरान पढ़ो हैदरी। खुशी है हर सो जहान पर नूर छा गया है। रजब की 9 है, खुशी फिर रजब की 9 है, खुशी है हर सो। भाईजान फर्द सानी पढ़नी नहीं, हैदर भाई नदीम भाई ऐथे नक्श करनी है। कौन जहान तवज्जो। रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया। रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया। जो आए असगर हुसैन बोले दोबारा हैदर ही आ गया। जियो ये हाथ ने अली दे नौकरां दे, इन्हां हाथां दी खैर होवे। हाथ ऊंचा मिल के हैदरी जिंदाबाद जिंदाबाद। सुभान अल्लाह। क्या कहने तोड़े, क्या कहने। अली मौला तो आबाद रखन। सुभान अल्लाह। रजब की 9 है, खुशी है हर सू जहान पर नूर छा गया है। जो आए असगर हैदर भाई हुसैन बोले, हैदर सरदारान दोबारा हैदर ही, सारे नहीं बोले बुलंद आवाज नाल, दोबारा हैदर ही आ गया है। बाबुल हवाइज शहजादा अली असगर नूं तवज्जो जी, तवज्जो तवज्जो। सरकारे अब्बास अलमदार बादशाह अपने पाक हत्था दे चाया। इंज क्यों ना आखा, बाबुल हवाइज ने बाबुल हवाइज नूं अपने हत्था दे चाया। थोड़ा जा बेदार होना। सरकारी अब्बास बादशाह शहजादा अली असगर नूं अपने पाक हत्थ ते जाया। आ पाक भाई सरकार ने जड़ा शहजादा पाक दा तारुफ कराया। बंदा ओ वेखना जड़ा बंदा घरों आया मजलिस नीयत बैठा फिर शेर ते चुप किवें कर दे। सरकारी अब्बास बादशाह भाईजान जड़ा शहजादा अली असगर दा तारुफ कराया। सरकारी अब्बास बादशाह फरमाया, विलाए हैदर किस अंगूठी में ये नगीना जड़ा रहेगा। बोले अली दा नौकर, बोले अली दा नौकर। हाथ जो करो हैदरी। सरकारी अब्बास बादशाह फरमाया, विलाए हैदर किसी अंगूठी में ये नगीना जड़ा रहेगा। विलाए हैदर किसी तवज्जो जड़ा रहे। ये अपने झूले के पास सुन औलाद देने खड़ा रहेगा। बोले हुसैन दा नौकर। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। हसन भाई
مولا حسین بادشاہ آپ کے رزق عزت بخت میں اضافہ فرمائے. مولا سلامت رکھن جی. کیا بات ہے, توڑے کیا کہنے, توڑے کیا کہنے, توڑی کیا بات ہے. سرکار عباس بادشاہ سرکار علی اصغر نو ہاتھ نے جایا, خالق وفا بادشاہ فرمایا بلائے حیدر میں یہ نگین بلائے توجہ میں یہ کیوں جڑا رہے, یہ اپنے جھولے اولاد دینے کھڑا, یہ اپنے جھولے کے پاس سن لو اولاد دینے کھڑا رہے, یہ ایسے دے گا کہ جیسے شبیر بیٹے راہب کو دے رہا. جیو سلام ہے جی, سلام ہے جی, سلام ہے جی. سبحان اللہ. توڑے کیا کہنے, یہ ایسے دے گا کہ جیسے شبیر بیٹے راہب کو, سارے بول سو, بیٹے راہب کو, عدل نہیں بولے, بیٹے راہب کو دے رہا ہے. اے تعارف شہزادہ علی اصغر دا کرایا سرکار عباس بادشاہ. ندیم بھائی آپ کے حکم کی تعمیل کر رہا ہوں. بھائی حیدر جی ایک تعارف, توجہ میرے پاس ہے, ویکھنا میرے لے پاس ہے, کائنات تو بڑا شعر توڑے حوالے کر رہا. ایک تعارف حیدر بھائی سرکار علی اصغر نے قاسم بھائی خود کرایا ہے. مولا حسین بادشاہ عارف والے دے بڑی کمال مومنین تشریف فرماؤ. اپنے بیٹے نو 9 رجب نو بھائی اپنے ہتھاں دے چاہ کے ٹردے اوتھے آئے جتھے انبیاء, اولیاء, اوصیاء, غوث, قطب, ابدال, کلندر, فرشتے شہزادہ علی اصغر دا صدقہ منگنا واسطے بھائی جان حسین بادشاہ دے دروازے تے کھلوتے نبیوں دے صف دے سامنے آ کے حسین بادشاہ فرمایا علی اصغر انہاں نو اپنا تعارف کرا, انہاں نو اپنی شان دس. اس ویلے علی دا علی پوترا شہزادہ علی اصغر دے مرتضی لب متحرک ہوئے, اپنے پاک بابا دے ہتھاں دے بولے جیڑا پوری کائنات نو تعارف کرایا. سرکار علی اصغر بادشاہ فرمایا میرا فضا خدا کی مخلوق کے تخیل سے ماورا ہے. جیو جیو جیو, کوئی گل نہیں, کوئی گل نہیں, تسی میرے پاس توجہ رکھنا جی. شہزادہ علی اصغر بادشاہ فرمایا میرا فضائل خدا کی مخلوق کے تخیل سے ماورا ہے, میرا فضائل خدا کی مخلوق کہ کیوں ہوا کا چلنا تو میری سانسوں کی سرسراہٹ کا معجزہ. کیا بات ہے یار, کیا بات ہے یار. جیو بھائی, جیو بھائی, جیو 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 جیو. حیدری حیدری حیدری, جیو جیو. کیا کہنے, کیا کہنے, کیا کہنے, کیا کہنے. ایڈا سونا نعرہ لایا مولا علی بادشاہ دی شان دا تساں. 4 مصرے پڑھن تے میں مجبور ہو گیا. پڑھا 4 مصرے, پتہ ہی تھے نعرہ لگیا تے ماحول کیسا بنے ہیں. دساں جی میں پیدا حیدر حیدر بول رہا ہے, کانوں میں رس گھول رہا ہے, ایک علی کا نعرہ دیکھو سب کے شجرے کھول رہا. انہاں تھنی خیر ہوئے. مالک حسین بادشاہ آپ کو سلامت رکھے. جی بھائی ہاتھوں چاہ مل کے قرآن پڑھو نعرہ حیدری. شہزادہ علی اصغر بادشاہ فرمایا میرا فضائل کے تخیل سے ماورا, میرا توجہ کہ توجہ سے ماورا, ہوا کا چلنا تو میری کی سرسراہٹ کا معجزہ, ہوا کا چلنا تو میری کی سرسراہٹ کا معجزہ. میرے ارادے سے ہی مولا بنے گا جو دشت کربلا. پانی پلا. بسم اللہ بسم اللہ. تسی جیو, تسی جیو جی, سلامت رہو, سلامت رہو. ایک صلوات میرے مولا دی ذات تے بآواز بلند. آپ جیئیں, آپ سلامت رہے.
لو جی یہ تو میں قصیدہ جناب نو سنایا 9 رجب شہزادہ علی اصغر دے ظہور دا، تے ایک شعر اور سنو قصیدے دا، تے پھر ذکر مصائب تے یا علی مدد. اتنے تک میرا خیال اذان دا وقت ہو جاسی، 12:34 ہو گئے. آجا بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ. جی ٹھیک ہے انشاءاللہ. بسم اللہ، بسم اللہ، بسم اللہ. سلامت رہو، سلامت رہو. 13 رجب ہے، فرش پہ جشن سعید ہے. بھائی جان، بھائی جان، بھائی جان تجھے میں نے دیکھنا ہے ندیم بھائی. میں کہ 13 رجب ہے انکل جی، فرش پہ جشن سعید ہے. بھائی جان آپ نے میری طرف دیکھنا ہے. نیاز مولا، مولا آپ کو سلامت رکھیں، بس آپ نے میری طرف دیکھنا. 13 رجب ہے، فرش پہ جشن سعید ہے. بندوں سے پہلے عرش پہ اللہ کی عید ہے. اور آواز آ رہی ہے یہ قبر رسول سے، جو شخص آج خوش نہ ہو پکا یزید ہے. ان ہاتھوں دی خیر ہو یار، ان ہاتھوں میرا سلام ہے. چلو میں 4 مصرے اور پڑھ دا. اتنا کمال توڑا میال سماعت ہے، مالک تو سلامت رکھا. میں 4 مصرے اور پڑھ دا پنجابی زبان دے. بندے آدن شیعہ علی علی کر دن، حسین حسین کر دن. 13 رجب ہوندی جشن منا دن، خوشیاں منا دن. انہوں نے پیغام دے رہے ہیں ماتمیاں دی طرفوں، سادات دی طرفوں، عارف والے آلے ہو مادولال حسین بھائی جان ممبر حسین تے کھڑا ہو کے انہوں دی آنکھیں تک پاک میں پیدا عظیم توفہ جلی نہ دیندہ، ولا نہ دیندہ، ولی نہ دیندہ. اوہ ذرا تدس کیا بڑے حسادہ جے اللہ ساکوں علی نہ دیندہ. بسم اللہ. تھوڑی سی ایک روپیٹ کریو، تھوڑی سی ایک روپیٹ. مولا توڑی ڈیوٹی قبول فرماؤں. لو جی 13 رجب نو مولا دا قابل ظہور ہویا. 16 رجب توجہ جی، نبیوں دے سلطان نبی بھائی جان 16 رجب اپنے پاک بھیرانو ہتھا دے چاکے تو جس ویلے کعبے چوں باہر آئے نا، سامنے لوگاں دا رش، لوگاں سوال کیتے سرکار سن اپنے بھیرا دی عظمت دسو، اپنے بھیرا دا مقام دسو. اس ویلے انکل جی نبیوں دے سلطان جڑا اپنے بھیرا دا تعارف کرا پڑھی دی قصیدہ طبیعت ہے جناب دی قصیدہ سناوی دی. سرکار فرمایا اے میرا وزیر آیا ہے، اے شیعہ دا پیر آیا، اے شیعہ دا پیر آیا، اے شیعہ دا پیر آیا، اے میرا وزیر آیا، اے شیعہ دا پیر آیا، اے میرا وزیر آیا، اے شیعہ دا پیر آیا. نبیاں دے سلطان ولیاں دا سلطان چایا تے فرمایا ہے، سب سرداریاں نے حیدر دیاں. جیو کیا کہنے اتنی مل کے قرآن پڑھو ہاتھو چاہے دری. تھوڑی کیا بات ہے، نبی جدو سلطان نبی پھرانو ہتھا دے جا کے فرمایا اے میرا وزیر، اے میرا، اے شیعہ دا نبیاں دے سلطان ولیاں دا چایا تے فرمایا ہے، سب سرداریاں نے حیدر، سب مختاریاں نے حیدر دیا. جیو توڑے کیا کہنے اے سرکار تعارف کرایا کعبچ کھلو کے 16 رجب نو. پھر وقت بدلیا، آ گئی ذی الحج دی 18. بھائی جان میدان غدیر دایا، نبی دے سلطان اسے اپنے بھرا علی دا بازو بلند کیتا، سوال کھاریے دے پاس وے کے فرمایا من کنت مولا ہو فہذا علی المولا. جندہ جندہ میں مولا اندہ اندہ علی مولا، جندہ جندہ میں مولا اندہ اندہ علی مولا. نبی دے سلطان بھرا دا بازو بلند کر کے حاجی دے پاس وے کے فرمایا تا یو خمتے بکھایا علی مولا بنایا، تائیوں خمتے علی مولا پھر تائیوں خمتے بکھا کیوں علی مولا خمتے بکھایا اے مولا بنا سب نو ڈسایا ہے، سب سرداریاں نے حیدر دیا. ہے رسم جہان دی دفن تو پہلے
تے نہیں لاش تو اٹھ دی بھینے نہیں سنیا یار تائی پچھے قاتلہ تو کر کھنا ویر دے نوکر چاچا میں نوکر جنہیں ہائے کیتی ہے اے میرا دعا ہاتھا نال سلام جڑا ہائے نہیں کر سکیا میں نے بھائیوں دا حکم ہے جو مصائب تفصیل نال سناؤ آئی دی مجلس پاک اس سین دے شہادت دے سلسلے چے عارف والد غیور عزادارو جڑی 11 محرم بھرا دی لاش تو اٹھی نہیں اٹھائی گئی ہے اور میں صدقے ہوں جن سمجھ نہیں آئی میں آسان کر دینا دنیا دے کوئی ایسا گھر نہیں حوصلے چاچا جی انشاءاللہ دیاں دے پردے ہوں ندیم عباس بھائی حیدر احسن بھائی جان دنیا تے کوئی ایسا گھر نہیں جن قضا دا پر نہ لگا ہوئے جن دے وچوں جنازہ نہ اٹھیا ہوئے ایک گل دا میں نے سارے بول کے جواب دے وے پرے ہوں دے بندے بیٹھے ہو جتھے جنازہ ہوندہ ہے اتھو جنازن اٹھایا جاندہ ہے یا بھینن اٹھایا جاندہ ہے دیو جواب کس نو اٹھان دے یہاں جنازے نو تو بندے آدن شیعہ رون دن شیعہ ماتم کر دن او مسلمان اسی ماتم اس وجہ تو کر دیا کائنات تے تک مار اکو جنازہ کربلا دے مظلوم دا جنازہ دھوپتے پہ رہا تے بھینن اٹھا کے شام لے گئے اور میں صدقے ہوں 11 محرم این میری سائن دے ہتھاں جو رسیاں وینو کرنا جس وین دا میں نے حکم ہویا کوئی لمبا مصائب میں قریب تو بس ایک وین کرنے لگا این میری سائن دے ہاتھ بدے ہویا میرے پاس ویکھیا ہے تو سامنے نظر آئیے بھرا دی لاش 9 حصیاں تقسیم انج میری سائن جھک دی شبیر دی لاش تے جھنیے جڑے بہنہ دے بیرا بیٹھے وارا پھالا لیا عزادارو کپیاں رگاں تے بوس دے کے بی بی آدھی حسین او میرا عبرت دا کٹھا یا ویر شبیر انہ تین ماریا سہرائچ شہر تو دور بستیاں تو دور اے چاند دن تیرا قتل چھپ جاوے مگر میں علی دی یا میں شریکت الحسینہ حسین میں تیری آدھی بھائی والا شبیر تیرے نلوادہ پوئی کر دیا ہون میں چلیاں ہتھت زیور پا کے شام تے شام چو اودو واپس آسا جدو باغی دا شور موک جا سا کرلاؤ یار کرلاؤ آئے جو رومن واسطے بیٹھے جدو ہر پاس سے حسین ہو جائے شبیر میں پتھر جھل دی راسا میں تیرے قاتلہ نال بول دی راسا میں شرابیاں دے دربار 9 گھنٹے پیشیاں دین دی راسا مگر میں شام دی دیوارہ تے لے کے آکسا میرا باغی نائی میرا سجدے چ مرین دھرے میں صدقے ہوں یہ جڑی عزاداری ہے نا دنیا تے محنت علی دی اے سین آلیہ پتھر جھل کے دسے ہے جو باغی نائی مور نبی دا سوار مارے آگے میں جاگ دینا عزاداروں دین بچایا حسین تے شبیر نو بچایا اونو محمد زخمی ہما اور میں صدقے ہوں 11 محرم نو کافلہ ٹوریا کربلا چو شام دے پاسے کافلے ایک سپاہی آئی جن دی ڈیوٹی آئی حسین دے سارا رسان تے بھائی جانے یاد ہے میں سارے راہ ویدہ رہے ہیں کدی کسے بازار کدی کسے موڑ تے کافلہ جاندائی آدھے ایک ایو جے بازار اچ کہہ دیاں دا کافلہ آیا ہے جتھے عورتاں بیٹھیاں مکانہ دیاں چھتاں تے انہاں اتوں پتھران دی بارش کی تھی تے ہر مستور دے سارے پتھر لگے آدھا میں کھانا لوے دا رہے ہیں جس ویلے بیبیاں دے سارے پتھر لگے نا جڑے چٹیاں داڑیاں لے بزرگ دعا فرمانا جوان پھرا سر چاہو میں ہائی دی دعوت پہ دینا جڑے بندے مکانی آئے بیٹھے ہو اے آدھا میں ڈٹھا ہے سارا تے لگے پتھر تے بھائی جان محنت قبول ہوئے سارا ہی چور رات جاری ہوئی آدھا ہر مستور ویکھیا اس سارا لے پاسے جڑا سارا ہی گھوڑے دی گردن دے نال آدھا یک دم میری نظر پئیے مر جاندہ تے میں نویدہ آدھا کافلے ایک 4 سال دی بچی آئی جن دے کنہ چو رات نہ ہی رک دے
جڑی جتھوں قدم چاندی آئی زمین دا رنگ سرخ ہوین آئی آدھے جس ویلے اس بچی دے سارے چ پتھر لگا ہے نا تے ساری چو رد جاری ہوئی ہے آدھے میں ویدہ رہی اس سارا لوے کھیا جڑا سار نیزے دی چونج تھی آئی تے اینج سارا لموں کر کے آدھی زخمی پانی منگ دینا میں تا نہیں منگیا تیرا ماش کی تسا مارے آگے تھوڑی جی کو کم کر سو تھوڑی جی میں تا نہیں منگیا تیری ساری فوج من دریا تے تسی کس گئی جنہاں سمجھ آئیے تے ہائے کیتی جی اے آدھا بچی گل کیتی وہ گل میرے دل چ لے گئی سپاہی آدھا میں سوچن تے مجبور ہو گیا یہ 4 سال دی زخمی کرنا علی بچی یہ سانگ آلے دی کی لگ دی ہے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو سر چاوے ہے آدھا میں سوچ دا رہا پھر کافلہ ٹر پیا شام تو پہلے کیو جے منزل آئی جتھے کافلہ شام ہو گئی شمر حرام زادے اعلان کیتا سارے شہیدان دے سر سانگا تو لہاؤ صندوق اج بند کر کے رکھو اے آدھے سارے سپاہیاں سر لہائے صندوق اج بند کر کے مٹی تے صندوق رکھے آپ سارے وارو واری کرسیاں تے بے کے سام گئے رات دا ٹائم ٹھڈی ہوا گھلی ہوئی اے آدھے میں اج نہیں کیتا میرے پاس ویکھے جڑا بندہ گھروں آیا مکانی بن کے بیٹھا ہے امیر نال گل نہیں جندے دل وچ قبر حسین ہے عارف علیہ میں نے منبر دی قسم ہے سپاہی آدھے میں انج نہیں کیتا میں حسین دا سر لہایا بزرگ دعا فرمے سو صندوق چ بند کیتا مگر میں صندوق مٹی تے نہیں رکھیا اے آدھے میں نہیں جاندہ اے مرین اللہ کون ہے مگر میرے دل وچ اس با احترام اس وجہ تو آئی جس ویلے نیزے دی چونج تے قرآن پڑھدا ہے نا اے دا لہجہ محمد مصطفیٰ نال میں صدقے ہوں جس ویلے قرآن پڑھدا ہے اے دا لہجہ نبیوں دے سلطان نال رلدا آدھے میں آپ مٹی تے بہ گیا تے میں سوچن لگ پیا وہ بچی دی کی لگ دی آدھے اچانک میں ڈٹھا وہ 4 سالان دی بچی اپنی جا تو اٹھ میرے پاس بھی کہ یار ماتم کرو نہ کرو رو نہ رو ہائے تو واسے چے اے اکھ جانے تے شام دی سائن جانے ماتم تسی اتنا کرو سو رو سو اتنا جتنی توڑے تے عطا ملکہ شام دی مگر ہائے تو واسے چے ہائے کر دے وے جملہ سمجھ آوے آدھے 4 سال دی بچی اپنی جا تو اٹھی ٹردی ہوتے آئی جملہ سمجھے جتھے ہو دا 3 سالہ دا بڑھڑا پھرا مٹی تے بہ کے رات پہ رون آئی آدھا پھرا دے کول آئی ہے نا تے زنجیر ہلا کے دیئے سجاد دے توں اجازت دے میں تے میں بابن مل لاوا نہیں آیا جڑا سمجھ کے ہائے نہ کرے اینج میرے مولا کڑیاں تو متھا جایا تے سر چمکیا دے جے کوئی ملن دے نہیں تے بے شک ملن اور میں صدقے ہوں آدھی تو ٹور اگو میری اپنی قسمت دھی علی دی توڑے تے راضی ہوئے سیدات ان کسے دا محتاج نہ کرے آدھا اوکھی بھیراک لو اجازت لے کے ادو معصومہ ٹوری ادو میں ویدہ رہا یہ میں اپنے آپ نہ کہا ایک لفظ تو میں نے ویکھنا ہے میرے دادا جان مولانا تنویر عباس منڈی بہاولدین علیہ مولانا دے درجات بلند فرمان او انجے لفظ پڑھ دے راندے ہیں آدھا جس ویلے ٹردی صندوق دے قریب آئی ہے نا اس سپاہی آدھا میں اپنے آپ نو آکھیا میں اس بچی نے منع نہیں کرنا اے جو کر دی یہ کرے میں روکنا بھی نہیں تے میں کسی سپاہی نے دسنا بھی نہیں آدھا جس لے جے 5 قدم دور آئی تے شالا میں مر جاندہ میں نہ بول دا سپاہی آدھا میں نہیں پتا میرے بولن دا بچی تے اثر کی ہو جائے ہونے آدھا جس لے بالکل قریب آئیے نا تے میں آکھے بچی کی میں آئیے نہیں آیا جڑا سمر کے آئے بھی نہ کر سکے او عارف علیہ سپاہی آدھا میرا لفظ نہیں مکیا 7 قدم پیچھے ہٹیے حیدر بھیرا دو بھی ہاتھ کرنا تیرا کیا دیئے ماری نہیں اگے رات نہیں پہی رک دے واہ بھائی انہیں حق بندہ ہے کرنا کرلاؤ تو میں وین کر نہ ماری اگے میرے کنہ چورات نہیں پہی رک دی یہ دو اس گل کیتی تو میں تڑپ گیا میں آکھے میں کیوں مارنے تو کوئی میرا جرم کیتا ہے بس میں اتنی گل دا جواب دے پوچھنا یہ کچھ چاہنا اے جس غریب دا سر صندوق چے تیرا لگدا کی ہے اے جملہ میں پڑھ لگا پہاڑ مصاحب دے ایک جملے سمجھ انہاں نواسی جڑے دھیاں دے پیو بیٹھے اللہ توڑی دھیاں دے پردے سلامت رکھے آدھے اس ویلے بچی گل ای ہو جائے کیتی جو میری چیخ نکل گئی اینج نکے نکے زخمی ہاتھ بن کے آدھی جے مار دا نینا تے دس دیا میں اجڑی دا بابا ہے سپاہی آدھے بابے دا لفظ آیا میری ڈھا نکلیے میں آکھیا تیرا بابے تا بے شک مل اللہ دے جہان تے دھی پیو نو ملے کوئی ماردہ تے نہیں اس لئے منہ تے پٹ کیا دیئے بھلا ہوئے تو نئے ماردہ میں کربلا تو مرین لگیاں میں ایتھو تائی مرین دیاں جتھے شمر دا دل کردہ ہے میرے منہ تے تماچے اور میں صدقے ہوں یہ دے میں نہیں ماردہ میں نے اتنی اجازت دے میں چابی لے آما
میں صندوق دا تالا کھول سرج کے پیو نو مل دی رہی آدھے میں گل کیتی دی ڈھا نکل گئی میں کہ میں تے ہمدردی کیتی ہے ہن کیوں نہیں ہے اس نے منہ تے ماتم کر کے دی سپاہی چوکھا ارمان اس گل دے سر سجاتا جو کسے نہیں بی بی علی جے ملن دے میں تے اسی چابیاں دے محتاج ہے اور میں صدقے آدھا میں سوچتا پہ بچی کر دے کی اور فالے نے غیور ازادارو آدھے اچانک مٹی تو اٹھ لی این صندوق دے پاس رچھا پہلا وین کر کے آدھیے بابا قیدن تھی ملن آئیا توڑی ہائی نے نکلی سپاہیاں دے صندوق دا تالا ترڑ کے زمین تے رہ پیا بچو حسین نے سر پرواز کرنا شروع کی تھی پرواز کردہ دھی دے سامنے آیا ہے حالت کیڑی ہے سجے دی ظلفہ کھبے دیا سجے ایسن بھائی لب کرتے ہوئے رگئے جو تازہ خون جاری ہے عرف آلیا غریب دیا اکھا کھولیا نے دی تے نظر پئیے حقل مار کے سیدہ دے سکینہ میرے بعد کی میں نبدی رہیا میری سین سر چایا نہ لائے پہلا وین کر کے آدھیے بابا تیرے گسن دی دھے لائیے بابا کیا نساما شامیاں تیریاں پھینا دیا چادرہ لائیا اگلا وین بابا انہا ساڑے خیمیاں نو بھالائیے اگلا وین بابا میں نے کھوڑیا نال پھجے دے رہنے اگلا وین بابا سارے را جتے شمر دا دل کر دائے سجاد دی کن تو چولا چاہ کے تازیانے مرے لائے اگلا ایو جیا وین کیتا غریب دا سر تڑپائے آدھیے بابا میں دو دیکھ میں بڑھڑی تھی گئی آواز آدھے میری کمر جھوک گئی ہے او میری دید موک گئی ہے پیو دا سر آنا لایا رو رو کے بی بی آدھیے دھی رول گئی بیچ سفران دے اسمت دا پا کہ نگینہ سب چھوٹی قید مرحبا مرحبا بھائی جانو کرا لکھوری آکھا رومڑ والے عزادارو کرو سوال تھی گل کی دیئے چاچا جی حسین بھائی کوئی جواب دیتا یا کوئی نہ اس ویلے غریب دا سر تڑپائے آواز دے میری دھی اکھا نال میں کسدہ بہدی رہی ہے ستہ قدمات کھلو کے سر باگن دی رہی ہے اللہ دنا درسا میرے کسن تو بعد کی میں نپدی رہی ہے پیو دا سر ہانا لایا ہے آدھیے تیرے کسن دی ڈھیلائی میں کوتے ڈکا تل مرے داریا تے والے کے خنجر بکھے کرو ماتم شرما کے نہیں 18 رجب جڑا بندہ آلیہ سیر دی مکان دے وڑایا بیٹھا ہے 4 سال دی بڑھڑی تھی ہے پیو دا سرحانہ لایا ہے آدھیے بابا کیا نساوا میں کوتے ڈکا تل مرے تے والا ماتم سباب ہائے او ظالم تماچے مرے دار میں کو کھوڑے آنا میں صدقے ہوگا میرا حق بندائی میں ممبر چھوڑ جاوا مگر ایک وین میں آلیہ سین دے حصے دا کر لائے ان بابے دا سر چایا ہے بی بی اوتے آئے جتے آلیہ سین دے وال کھلے آیا ہے آدھیے پپھی دیکھ پھرا ملن آئی چاچا میں تنجے پڑ درانا بھائن پھرا دا گال چمی آئے پھرا بھائن دا سر چمی آئے حسین دے عالیہ دسا تیرے ساری جو رد کیوں جاری ہے آدھیے ویرن کیا نساوا اینا ظالم نے ظلم نے کو مارنے سے تے برکا لہا ماتم سردہ نوکر میں کمار ماتم سباب لہایا ہے نانے دی امت پڑ ستایا میرے کولو عقب دلاشا چھڑایا تیرے قاتلہ نل بلندی ماتم بلندی رہی تیرے قاتلہ نل بلندی رہی